حسین نے اپنے ویر دیا ایکاں تو خون ہٹایا آکھیا یا آقا تہاڈا چہرہ چمکدا ویکھ کے دل نوں سکون آ گیا ہے جو خدمت اندر کمی پیشی رہ گئی ہوئے مینوں نوکر سمجھ کے معاف کر چھڑیا جے جے میری نوکری وچ کوئی کمی رہ گئی ہوئے مینوں معاف کر چھڑیا جے آقا میرے بازو کٹ گئے نے میرے بازو کٹ گئے نے میرے بازو کٹ گئے نے نہیں تو کدی بھی تو نہ آندا ذرا مینوں پکڑ کے سامنے بٹھا بونا میں رج کے دیدار کر لواں عزیزان گرامی میرے امام حسین تے پھر کیویں گزری ہوے گی آپ سب آتے غیور نہ نام پتہ لگتا جدو 2.5 گھنٹے ٹائم دے دو 10 بجے خطاب شروع کر دے پھر ملک شہادت پڑھنا تو پتہ لگتا لیکن ہن رات ڈل گئی ہے مقدر والے جاگتے رہ گئے جنہاں دے مقدر سو گئے ٹر گئے نے عزیزان گرامی میرے امام حسین نے جدو سامنے ویر نوں بٹھایا ہے عرض کر دے آقا ذرا میرے نزدیک ہو نا آقا حسین نزدیک ہوئے نے ایتھوں غازی نے بوسہ لیا کے آقا آقا ناراض نہ ہوا جے نانے محمد دا بوسہ جے رخسار کرو جدو رخسار نزدیک تے بوسہ لے کے گیا میرے بابا علی دا بوسہ جے قسم رب دی ٹائی نکل گیا نے جدو بابے دا دعا ویرا نام لیا گے جنہ جنہ دے باپ مر گئے اس جملت ٹا مار گئے سن جدو بابے دا نایا گے اسے نیٹا نکل گئی ہے سوسے نیٹا نکل گئی ہے آکھا میرے بابا نیٹا بسا جے دوسرے رخسار دے بسا جائے گے آکھا حسین میری امہ فاطمہ دا بوسا جے پھر سیدھے دے آگے بوسا دیتا آکھا میرے ویر حسن دا بوسا جے قدمہ تک بوسے دیتا دیتا غازی ابا آکے قدمہ تے سر رکھے ایک سوال آخری کرنا ہے پٹی صاحب توجہ کرے آگے عرض کر دے آقا میں تے بڑی خدمت کرتا رہا کوئی کمی رہ گئی ہوئے تے معاف کر چڑے آجے آقا ایک کو آخری گل کرنا چاہنا جنہیں نوکر دے میں اونا دیا چھوڑیاں وچ جگہ نہیں ہوندیاں گودا وچ جگہ نہیں دیا قدمہ نو چم کے غازی حسین تے قدمہ نو چم کے قدمہ تے لب رکھے اندر آقا نوکران دیا گودا وچ جگہ نہیں ہوندیاں قدمہ وچ ہوندیاں نے اج جے تہاڈی گود وچ بیٹھ کے تانوں حسین نام پکار کے بولا میری ماں میں بنی معاف نہیں کرے گی آکھیا لے ویر حوالے رب دے تو میرے 4 دن دے اس دن عید مبارک ہو سی تے جس دن پھر ملا گے یہ شرط سی نام دا دین رہ جائے یہ شرط سی نام دا دین رہ